لاہور دے رہن والے ہو، شادرہ دے رہن والے ہو، مرنا سارے میں، پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے، وہ کسے دی ماں نہ مرے۔ نہیں تو پوچھ کسے اس کو جی دی ماں مر گئی ہے، انہوں پوچھ ماں کنوں کہندے ہیں، انہوں پوچھ ماں دی عظمت کی ہے، انہوں نے پوچھ ماں دا بھی چھوڑا کی ہے۔ عید والا دن آوے گا تے کدے ویکھو سارا زمانہ نویں کپڑے پا کے عیدیاں خوشیاں منادا ہوئے گا، تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عیدی نماز پڑھ کے گھر نہیں جاندے، وہ عیدی نماز پڑھ کے تے سدھے قبرستان جاندے نے۔ لوگ عیدیاں خوشیاں مناندے ہوندے نے تے کوئی قبرستان جا کے ماں بھی قبر تے بیٹھ کے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا۔ انہوں نے ماں پہ عید والے دن یاد آتے ہیں، لوگ خوشیاں مناندے، پتہ چل گیا ٹر جانتے عیداں بھی عیداں نہیں لگدیاں، اور عیداں بھی عیداں نہیں لگدیاں، خوشیاں بھی خوشیاں نہیں لگدیاں۔ میرے کل بڑے بڑے رہے جے بابا جی بیٹھے، میں پوچھیا بابا جی زندگی کیویں دی گزری؟ علامہ ذبیح اللہ صاحب او بابا جی میں نے کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سوں، میری دکھاں چی گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے، کوئی یورپ چلا گئے، کوئی امریکہ ٹر گئے، رب کوٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے نے۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، رب نے ساریاں پوریاں کر دیتیاں۔ میں دیکھا تے بابا دی آنکھیں چو موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ تے بابا جی دی چیخ نکل گئی تے رو کے کہہ لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی بے کے دل کردہ کدے اندر ماں ہوئے نا، کاش اندر ماں ہوئے۔ گھر جانا سارے نظری ہوتے ہیں، ایک ماں نظری نہیں ہوتی، ایک ماں نظری نہیں ہوتی۔ میری گملت نوجوانوں ٹر جوانا پھر رات نو لوگ سرانے چا سر دے کے روندے نے، کاش کو میری ماں ورگا میں نو بلائے، کوئی اون جو پیار کرے جو میں ابو جی پیار کر دے سن، پر انہ ورگا کوئی ہوئے تے پیار کرے نا، او ماما ماما ہی ہوندیاں نے، کائنات چو کوئی اپنی ماں ورگی نہیں ہوندی، باپ باپ ہی ہوندے نے۔ جا کسے یتیم کو لو پوچھ باپ کی ہوندے، میری ملت نوجوانوں عارف کھڑی دی تے روح تڑپ گئی نا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤں تمہارے سر ننگا ہووے پیر مرن قد خالی امام باجے محمد بچاؤ کون کرے رکھوالی ماں باج محمد بچاؤ کون کرے رکھوالی۔ ممبر رسول تے بیٹھا میں نو 24 سال 25 سال ہو گئے خطابت کر دیا، بڑی چھوٹی عمر چ میں خطابت دا آغاز کیتا، ہند سندھ عرب ایشیا یورپ انگلینڈ پوری دنیا میں الحمدللہ پھر کے ویکھی۔ میں اپنے تجربے دی بنیاد تے نہیں کہہ رہا، صرف تجربے دی بنیاد تے نہیں، میں دعویٰ کر رہا کہ نبوت اور صحابیت دے بعد اگر کسی نے مرتبہ تے مقام ملے ہے وہ ماں دی دعا نال ملے ہے۔ میں دوبارہ جملہ بولنے لگا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، نبوت صحابیت تو بعد اگر کسی نے کو مرتبہ تے مقام ملے ہے تو وہ ماں دی دعا نال ملے ہے۔ میں کہنا اے چاہنا کہ ماں دعا دے تے پتر نبی نہیں بن سکدا، ماں دعا دے تے پتر صحابی نہیں بن سکدا۔ اس تو بعد جتنے بھی مرتبے نے پاویں خیر التابعین، سید التابعین، امام العاشقین، فنا فی الرسول، حضرت خواجہ اویس کرنی ہوئے، مرتبہ ماں دی دعا نال ملدا ہے۔ پاویں اویس کرنی ہوئے مرتبہ ماں دی دعا نال ملدا ہے۔ مفتی صاحب قبلہ تشریف فرما، علامہ صاحب قبلہ علماء تشریف فرمانے میں پھر دعویٰ کر رہا ہوں۔
اور میں اپنے دعوے تے دلیل دے طور تے عرض کر رہا کہ اگر سید التابعین خواجہ ویسے کرنی ہوئے، بھائی صحابہ تو بعد مرتبہ تے ویسے کرنی دئیے نا، تے پوچھیا گیا کملی والے انہیں مرتبہ کتھوں لینے؟ میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو، ماں ولی ہوئے ولیہ ہوئے تے پتر کرے خدمت تے ثواب ملے، ماں گناہگار ہوئے تے پتر خدمت کرے تے اوہی ثواب ملنا ہے جڑا ولیہ ماں دی خدمت کر کے مل جائے۔ ماپیاں دا معاملہ رب نہ لے، لاہور بیریا ٹاؤن وچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا، لاہور ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا، جڑے بندے دا توڑے پنڈ دے لوگ تے بستی دے لوگ کہنے گیا بندہ بڑا امیر ہے، ادھو کو کروڑا روپیہ کیوں؟ ادھا ڈی ایچ یا بیریا ٹاؤن 10 مرلے دا پلاٹ ہے، پڑھے لکھے بیٹھے ہو، میں نے سچی دسیو، وہ جدھو کو 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ بڑا امیر ہوندہ ہے، اور امی کی نہیں امیر ہے جدھے قدمہ تھلے ساری جنت ہے، وہ تیری میری ماں کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، کائنات ساری جمع کریے تے جنت دا 1 انچ جگہ، 1 انچ جگہ یہ ساری کائنات نال افضل ہے، او ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، او بولے جنہوں اپنی امی نال پیار ہے۔ اچھا امی اینی امیر ہے، اینی امیر ہوں تے کپڑے ابو دے دوئے، جتی ابو دی پالش کرے اور روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے اور یار خدمت ابو ساڑھے دیاں کرے، میں نے سچی دسی جدے قدمہ تھلے جنت جدیاں او خدمتہ کر دی، او بابا کنہ کو امیر ہوئے گا، او باپ کنہ امیر ہے، او جدیاں ماں بھی خدمتہ کرے، او باپ کی نازمتہ والا، او جدی جتی ماں پالش کرے، جدیاں روٹیاں ماں ساڑھی پکاوے، او یار جدے کپڑے ساڑھی امید ہوئے، او ساڑھا ابا کڑیاں دمتہ والا، او باپ کڑیاں شانہ والا، ماں دے قدم چوم دے ہو، ہاتھ ابو دے بھی چومیا کرو، او کہ تیری جنت تیری ماں کو لے پر تیری امی دی جنت تیرے ابو کو لے، جیتے اپنی جنت دا عدب کرنا ہے، اپنی جنت دی جنت دا بھی عدب کرے آکر، ماں دا بھی عدب کرتے، باپ دا بھی احترام کر۔ میرے ملت نوجوانوں میں عرض کر رہا سا کہ جنہوں جیڑا بھی مقام مل دے او ماں دی دعا نال مل دے، باپ دی عظمت نہ مل دے۔ میں اپنی زندگی دے مختلف شعبہات دے عظمت والے لوگاں نو ملیا، مفتیان اعظام نو، پیران اعظام نو، میں سارے بیوروکریسی دے لوگاں نو ملنا، میں سارے ہر طبقے دے لوگاں نو ملنا، پر جدو بھی کوئی عظمت والا بندہ ویکھا نا، میں اولے ہو کے ضرور پوچھنا، میری عادت ہے، میں کہنا سر جی یہ مرتبہ کتھوں لیا جے؟ تے عظمت والے بندے نو میں جدو بھی پوچھے نا مقام کتھوں لیا جے؟ تے انہاں میں نو 3 گلاں ضرور رکھی ہیں۔ کسی نے آکھیا حضرت صاحب میرے مرشد دی دعا ہے، کسی آکھیا ابو دی دعا ہے، تے کسی آکھیا میری امی دی دعا ہے۔ آئی میں نو عظمت والے لوگا دسے، میں نو کسے نے جے آکھیا میں مسلح تے رات گزارنا تے تاں اس مقام تے پہنچے، میں نو کسے نے جے آکھیا سی صاحب میں راتاں نو جا کے پڑھیا تے میں اس مقام تے پڑھے، نہیں، عظمت والے بندے میں نو آئی آکھیا یا تے مرشد دی دعا ہے، یا میرے ابو دی دعا ہے، تو یا میری امی دی دعا ہے۔ انسان مرتبہ دے جدو پہنچ دا کسے دی دعا نال پہنچ دا، یاد رکھیو سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، جا دعویٰ کرنا اس دن پورے زمانے چا تیری کنڈ کوئی نہ لا سکے گا، سارے زمانے چا تیری کنڈ کوئی نہ لگا سکے گا۔ اپنی امی کو دعا تے اپنے باپ دے ہاتھ چوم کے نکلیا کر۔ گرامی قدر حضرات، بخارا شہر وچ، بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہوئی، ہر عورت دی طرح انہیں بھی عرض کی تھی یا اللہ میں نو پتر دے دے، تھوڑا جا حولہ بولو، تھوڑا حولہ بولو تو انہوں کے دن نظر نہ لگ جائے، اجے مست نہ ہو جائے، اجے میں شروع ہون لگا، اجے تو موضوع شروع ہو جائے بھائی۔
ہر نوجوان دی عورت دی طرح اس عورت نے بھی عرض کی تھی، بچی نے جوان نے عرض کی تھی، یا اللہ میں نے پتر دے دے. ایسی کملی والے دی دیوانی انہیں عرض کی تھی جو پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بنا دے گے. تسی بھی سوچ دو نا پتر بن آوے گا تے میرا پتر بچپن چے تے میں انہوں ڈاکٹر بنانا ہے، انجینئر بنانا ہے، پائلٹ بنانا ہے. جو دل کردہ بنا، پر اپنی اولاد جو ایک پتر نو حافظ قرآن تے عالم دین ضرور بناویں تے قیامت نو ونڈ کر کے بیخ لویں. پتر نو عالم بنا کے بہتا فائدہ ہویا ہے کہ پتر نو انجینئر بنا کے بہتا فائدہ ہویا ہے. ونڈ قیامت نو کر کے بیخ لے آجے. اپنی اولاد جو ایک بچہ نبی کریم دے دین واسطے وقف کر دے. اس نوجوان بچی نے عرض کی تھی، یا اللہ پتر دے گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ بڑا سونا جلال عطا کر دیتا. ماں نے نام رکھیا محمد. بڑے چاون نال ماں پہ پال دی. پر بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں دا کلیجہ ہی کب گیا کہ پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا ہے ڈگ دا کیوں ہے اتنا زیادہ ڈگ دے. غور کیتا تے پتہ چلیا کہ پتر تے اکھاں تو نبی نہ ہے، پتر نو تے نظر ہی نہیں آندا. ماں دا کلیجہ ہی نکل گیا. ماں نے مصلی بھی جا کے سجدے چ رو کے عرضاں کیتیاں. اے سجدے چ رو کے کہن لگی، یا اللہ میں تا نہیں سی منگیا. اما رو کے کہن لگی، یا اللہ میں تے منگیا سی پتر دے میں گا، نبی دے دین دا عالم بناواں گی. اے ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا. کہن لگی، یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھا دا نور دے دیں. روندیا روندیا ماں دی اکھ لگ گئی. ایک بڑے راجہ پاپا خواب دے اندر آیا. انہیں فرمایا بیٹی سر چک لے، اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی. عرض کیتی بابا جی تسی کون ہو؟ فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. اماں نے اٹھ کے بیٹھے آؤ، پتر دی اکھاں دا نور واپس آ گیا. کہ اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی. آج جنہوں دنیا امام بخاری کہندی ہے. ایتے نبی نہ پیدا ہوئے سن. پتہ لگیا پاویں محدثین دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں. اچھا او بولے جدے پیچھے ماں دیاں دعا مانے او بندہ بولے ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا. پاویں محدثین دا امام ہی ہوئے پیچھے دعا ماں دیاں. میرے سیال کوڑ دی تاریخ دے کا بہت بڑے خطیب گزرے نے. توجہ ہے؟ اے جڑے میرے دائیں بائیں نوجوان کھڑے نے میں انہوں نے ہدیہ تبریک تے محبت پیش کرنا. انہاں دیاں ماما نے انہوں نے محمد تے درود پڑھ کے دودھ پلایا ہوئے. اے سارے تائیوں تے کملی والے دے ملا تے خوش پہ ہوندے. کملی والے دے جدو درود پڑھ کے ماں نے دودھ پلایا ہوئے نا پھر اولادہ نیک پیدا ہو دیا نے. میرے سیالکوٹ دی تاریخ چکا عالم گزرے نے خطیب صاحب سن. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. مفتی صاحب آپ اپنی کتاب اج فرمان دے سن تقریر اج فرمان دے سن. جدو میں تقریر کریں جلسے تے جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے. خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. آپ فرما دینے لوگ میرا ایڈا لمبا نام لکھ دے، انہیں القابات لکھ دے، پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاؤں نا تو میرے جوان پتر ستے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہے. رات تقریباً 1:30 ہو گئے. 2, 2:30, 3, 4 بجے بھی تُسا گھر جاؤ گے جمع فلت. اے جڑے ماما والے بیٹھے ہو نا جنہ دیا ماما زندہ جدو گھر جاؤ گے نا تو بیکھو دروازہ ماں کھولے گی. سارے ستے ہونگے ماں جاگ دی ہوگی. اچھا نہیں لگتا بار بار کہاں میں نے 25 سال ہو چلے نے خطابت کر دیا. میں انہا 25 سالہ دے اندر زندگی سڑکاں تے گزاری ہے.
عمر گزری اسی دشت کی سیاہی میں. میں روزانہ جدو گھر جانا نا تے یا تے صبح دے 10 بجے ہوندے نے، کدے 8 بجے ہوندے نے، کدے رات 2:30 بجے ہوندے نے، کدے صبح دے 8 بجے ہوندے، مختلف اوقات میں روزانہ سفر دی نوعیت دے حساب نہ گھر جانا. علامہ صاحب وسیم صاحب میرے ایک کلاس فیلو سی، او دا نام منظور. میرے محلے دا نوجوان تے او میں رات نو کو 2:30-3 بجے سردیاں دی رات دھند بڑی تے میں تقریر کر کے واپس آیا. یہ بڑی پرانی بات ہے تے میں او اپنی گلی چو گزریا. او منظور دی جڑی ماں سی نا ساڈے محلے دی وڈیری جی مائی صاحبہ، او گلی وچ دروازے چ بیٹھی، دھند بڑی، سردی بڑی، رات 2:30 بجے. میں گزردیا رک گیا تے میں کہا ماں جی کوئی تکلیف ہے، کوئی پریشانی ہے، کوئی گھر ایمرجنسی ہے، مینوں دسو، میں حاضر ہاں، گڈی ڈرائیور سب حاضر ہے، دسو. باہر گلی چ رات نو سردی چ بیٹھے ہوئے. او سادی جی مائی میرے محلے دی مینوں کہن لگی حافظ جی منظور اجے کام تو کیوں نہیں آیا؟ منظور کدھر فیکٹری چ اوور ٹائم لگانا سی تے انہوں اج گھر دسنا یاد نہیں رہا. سارے ستے نے تے ماں سردی چ گلی چ دروازے چ بیٹھی. مینوں کہندی حافظ جی منظور اجے کام تو نہیں آیا. اے جڑی ماں نو جھڑکا مار لینا نا تو کدے رات نو گھر نہ آنا، تینوں نہیں پتا تیری ماں تے رات کیویں گزرتی، تینوں نہیں پتا تیرے باپ تے دہاڑی تے رات کیویں گزرتی ہے جدو تو لیٹ ہو جاوے. ماما نو جھڑکا مارن والے ہو، کدے اس مرتبے تے مقام نو سمجھو تو ساری زندگی اپنے ماں تے باپ دے قدمہ دا پانی بھی پیوے نا. او جڑے تیرے باپ نے سعودی عرب تے پردیس تے زندگی او اتلی بلڈنگ تے جا کے 12ویں 14ویں منزل تے دہاڑی لگائی ہے نا. او عرب دی گرمی چ باپ نے دہاڑی اس واسطے لگائی سی کہ پاکستان تے جڑا میرا پتر میٹرک دے پیپر تے پیا دیندا ہے نا، او اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے. اور تینوں اسی والے کمرے چ بٹھان واسطے تیرے باپ نے اپنی ساری جوانی گرمی چ گزار دیتی. تینوں نہیں پتا کہ تیری ماں نے اپنی زندگی دیاں کنیاں راتاں تیری جگہ بستر تے گلے تے گزاری ہیں. میری ملت نوجوانوں، علامہ یوسف سیالکوٹی فرماتے نے ادھی رات ویلے گھر جا کے جے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے ادھروں ماں دی آواز ہوندی ہے وے جوسبا آ گئے. نہیں سمجھے؟ بار لوگ اشتہار تے حضرت صاحب حضور قبلہ عالم لکھ دے. پر او جڑی گھر چ مان پڑھتے پینڈو تے سادی ہے نا، انہوں یوسف کہنا نہیں ہوندا. او سادی جی ماں نو تلفظ نہ یوسفہ کہنا بھی نہیں ہوندا، پر پیار نہ کہہ دیئے وے جوسبا وے آگیا. فرما دے سندی رات ویلے ہو رہے کھڑے پیار نہ جوسبا کہہ دیئے کلیجے ٹھنڈ پا دے. انہوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں کروڑاں بھی ہون گے، پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا، اے ماں ٹر گئی نا، رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی میری امی وانگ میں نو بلائے، کوئی میرے ابو ورگا میں نو پیار کرے. پر کوئی یہ نہ ورگا ہوئے تے نہ ورگا بلاوے تو پیار کرے نا. پھر انہاں دے بعد حسرتاں ہی رہ جاندیاں نے، حسرتاں باقی رہ جاندیاں نے. انہاں نو کدھر جھڑک نہ ماری. پھر رب نے قرآن چ فرمائے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا. تیرا رب قرآن چ فرماندا ہے اوے ماں پیو نال مٹھا بولے کدھر تیری جھڑک نہ تیری ماں دا کلیجہ نہ پھٹ جاوے، تیری اکھ کھول کے ویکھ نہ کدھر تیرے باپ نو ہارٹ اٹیک نہ ہو جائے. تینوں نہیں پتہ انہاں تینوں کڑیاں شفقتاں نال پالیا، تینوں نہیں پتا تیری ماں نے تیرے واسطے کی کیتا ہے. میری ملت نوجوانوں، حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ جنہاں نو سلطان العارفین کیا جاتا ہے. سلطان العارفین، عارفان دا سلطان. آپ نو کسی نے وڈیری عمر چو پوچھا حضور مرتبہ کتھوں لیا جے؟ فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا تے میری امی منو قاری صاحب مسجد کو بچ لے گئی تے قاری صاحب نو کہنے لگی اے میرے باجزید نو قرآن پڑھاؤ. اے بچہ قرآن مجید مسجد چو پڑھ کے آوے، مدرسے تو پڑھ کے آوے، سکول تو آوے، کالج تو آوے، یونیورسٹی تو آوے، ٹیوشن پڑھ کے آوے نا تے ماما دی عادت ہوندی ہے، ماما پوچھ دیا جے میرا پتر کی پڑھ کے آئے.
خواجہ با یزید نے قرآن پڑھ کے آنا تے امی نے روز پوچھنا میرا با یزید کی پڑھ کے آئے سبق سنانا. ایک دن آئے تے بڑے پریشان, امی نے گودی چ بٹھا کے پوچھا کیوں پریشان ہے؟ اللہ آج ماں دی محبت اس بچے نو نہیں پتہ میں کی کہہ رہا, پر ماں دی محبت رو رہا ہے. میں ویکھن دیا سارے اندیا اکھاں تر میں, ہر اکھے چتھرو میں ویکھ رہا. ماں دی شانی کوئی ایسی, باپ ایسی شفیق ہستی ہوں گے. میں جے تو انہوں مثالہ دیوان تے آیا تے میری زندگی چھ لکھا مثالہ نہیں دیا. نوجوانوں, خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ بڑے پریشان بچپن چ گھر آئے تھے. امی پوچھا کیوں پریشان ہے؟ عرض کی تھی امی جی اج قاری صاحب نے ایک آیت پڑھائی, وہ آیت نے پریشان کی تھے. اما سینے لا کے فرمایا وہ کیڑی آیت جنہیں تینوں نکھے جنہوں پریشان کر دیتے؟ تو کیا لگے امی جی اج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے. رب قرآن چ کہندا انشکر لی ولی والدیک, اللہ نے قرآن چ فرمایا میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر. تے امی کہنے لگی توں کیوں پریشان ہے؟ تے عرض کر دینے امی جی میں نکا جا بچہ میرے کو دو کم نہیں ہونے, یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو. پتہ لگیا صرف قرآن پڑھ دے نہیں سن, نال نال عمل بھی کر دے سن. تائیوں تے عرض کی تھی امی جی دو کم نہیں ہونے, ایک ہی کر سکنا چھوٹا جب بچہ, یا اپنا کرا لو یا رب دا کرا لو. ماں سینے لا کے کہنے لگی وے پترا تو فکر نہ کر, جاؤ میں تینوں اپنا حق معاف کیتا, تو رب راضی کر. تے نالے ماں نو خیال آیا میں بھی ویکھاں بلا ماما دے بغیر رب مندہ کیویں میں. خواجہ با یزید فرماتے نے ماں اجازت دیتی تھے میں جا کے جنگلہ چی عبادت شروع کر دیتی. بچپن تو لے کے 30 سال جنگلہ چی عبادت کرتا ہے, بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی. 30 سال گزرے تھے. فرماتے نے سردیاں دی شام دا ویلا تے اچانک میں نو خیال آیا بھلا میں دل چ چھاتی مار کے ویکھا میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچ گیا. فرماتے نے اندر چھاتی ماری تے دل خالی, جڑے رب نو لبن ٹوریاں لبا ہی نہیں. اندروں آواز آئی 30 سالاں چ رب نہیں منیا, چل کدھرے ماں نہ جاندی رہے, آجا ماں منا کے ویکھ لے. خواجہ با یزید دوڑے گھر والے, شام دی نماز دا ویلا تے گھر پہنچے, دروازہ کھڑکان لگے, اندروں ماں دے رون دی آواز پئی آوے. نوجوانوں خواجہ با یزید نے دروازہ نہیں کھڑکایا, کان لا کے سنیا ماں سجدے چ پئی روندی. ماں رو کے کہنے لگی اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا. عرض کر دی یا اللہ او دی ماں کول کوئی نہیں, میرے با یزید خیال رکھنا ہی, میرے پتر نو کھنڈا نہ چب جائے, میرے پتر نو ٹھوکر نہ لگ جائے, یا اللہ نو تتیوان نہ لگے, یا اللہ میرے با یزید خیال رکھنا ہی. خواجہ با یزید چیخاں نکل گئی ہوں, میں 30 سال ملن نہیں آیا, اما سجدے جو دعاواں پی کر دی ہے. رو کے کہنے لگے دروازہ کھڑکا کے بیٹھنا, دروازہ کھڑکا دینے. اماں دی آواز کون ہے؟ رو کے کہنے لگی اماں دروازہ کھول تیرا پردیسی آیا. دروازہ کھول تیرا پردیسی آئے. ماں دوڑ کے دروازہ کھولیا. 30 سال بعد ماں تے پتر ملے, ماں سینے لا کے گلہ سنائی جاوے. ادھی رات ڈھلی تے اماں کہنے لگی میں تہجد پڑھنی ہے, تے تہجد واسطے تھوڑا سونا پہن دے, تے پتر میں تھوڑا سونا جاواں. اماں لیٹی تے اکھ لگ گئی. با یزید فرماتے نے میں ماں دے قدمہ وال بستر بچھا لیا تے میں لیٹن لگا تے ماں دی سوتی ہی آواز آئی وے با یزید پانی تے پلا, پانی تے پلا. آپ فرماتے نے میں جلدی نہ لٹھیا کہ شکر ہے 30 سال تیریاں ماندہ رہے ہیں, آج ماں دی مندی بھاری آئیے. گھڑے چ ویکھیا تے پانی کوئی نہیں. با یزید فرماتے نے میں دوڑیا دور جا کے سردی دی یخ رات تے کسے کنویں تو پانی لے کے ٹریا, پانی دا پیالہ لے کے ٹریا. سردی دی وجہ تو پانی فرماتے نے میرے ہتھاں تے جم گیا, برف جم گئی میرے ہتھاں تے. نوجوانوں پانی لے کے گھر آئے, ماں دی اکھ لگ گئی. ساری رات پیالہ لے کے ماں دے سرانے کھڑے رہے,
جڑ ویلے ماں دی فجر ویلے اکھ کھلی اما بے کے کہن لگی بے با یزید ستا نہیں عرض کیتی اما ستا نہیں کدھر ماں دبی ادب نہ ہو جاواں اما نے پانی نہیں پیتا ہاتھ چکے کہن لگی یا اللہ 30 سال تینوں راضی کرتا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی میرے با یزید نو ولیاں دا امام بنا دے فرما دے نے رب کعبہ دی قسم اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ نے مینوں ولیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگی اما معافی دے دے جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ڈھونڈ دا رہا او ولایت میری ماں دے قدمہ تھلے سی پچھو با یزید دے کھولوں کہ میں ماں جھولی بھر دین دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث خطب کر دین دی ماں دی خدمت پر او باپ کیڑی عظمت والا جدیاں ماں بھی خدمت کرے جنت ماں دے قدمہ تھلے وے پر جنت دا مین گیٹ تیرا ابو ہے ہن بھی بولو سبحان اللہ جنت دے 8 دروازے نے پر مین گیٹ ابو ہے جنہیں امی دے قدمہ والی جنت جانا ہے انہیں ابو والے بوئے چو لنگ کے جانا ہے جے ماں والی جنت جانا ہے تے ابو والے بوئے دا خیال رکھیں اس دروازے چو گزر کے جانا دے تو نوجوانوں جتھے ماما دا ادب کر دیو نال ابو دا بھی حیا کرے آجے میں ایک دی گل سناواں تے زلف محبوب دی طرح گل لمبی ہو جانی ہے پامے ہوئے داتا علی حجویری پامے ہوئے غوث پاک تے پامے ہوئے بابا فرید اس زمانے چ غور کیتا جے کدے اینے ولی نے پر محفلاں چ نعرے فرید دے لگ دے لاہور تو ٹر پو تے جنوبی پنجاب جڑی محفل چ جاؤ نا ہر روز نعرہ لگدا اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید بھئی انے ولی نے نعرے فرید دے کیوں لگ دے نے زندہ باد اے ہن میرے بابے دا نعرہ لگا کے انہاں دسے آئے تے گل میں اپنے بابے دی بھی ایک ماں دی شان والی سنائی نا میرے بابا جی ایک دن فرمان لگے کہ میں جدو جوانی وچ محفلہ تو جلسے تو آنا رات نو نا تے اج میں اندر کمرے چ ماں دی اور میرے بابا جی حضور فرما دے کہ جب تک اماں جی دنیا تے رہے ظاہری طور تے آپ فرما دے میں اپنا بستر اپنی امی جان دے قدماں چ بچھایا ہے ساری زندگی فرما دے جب تک ماں جی حیات رہے میں قدماں دے وچ بستر بچھایا آپ فرما دے جدو میں ماں جی دے کمرے چ جانا نا تے ماں جی نے پہلا جملہ پتہ کی بولنا شاہ جی آگے ہو آپ فرما دے کہ دن میں نے خیال آیا کہ میں روز آنا تے میری امی جان دے نیند خراب ہو جاندی ہے تے ہووے نا تے میں کوئی ایسا طریقہ کراں کہ امی نو جاگن آوے تے نیند پوری ہو جائے آپ فرما دے میں سارا دن سوچتے رہا کہ امی نو کیوں پتہ لگ جاندہ میں آ گیا آپ فرما دے میں نے خیال آیا کہ اصل وچ جدو میں گھر آنا تے گراج آ کے جدو میں گڈی دا دروازہ بند کرنا تے او گڈی دے دروازے دے بند کرن دی آواز نہ ماں جی دی اکھ کھل جاندی ہے آپ فرما دے اگلی رات جدو میں آیا نا تے میں گڈی دا دروازہ بند ہی نہیں کیتا تے میں اس طرح ہی آ گیا اجے میں دروازہ کھولیا تے امی فرما دے شاہ جی آ گئے ہو آپ فرما دے اگلے دن میں پھر سوچیا کہ دروازے دی وجہ تو اکھ نہیں کھل دی اصل وچ جدوں میں کمرے چ آنا تے جڑی میں چپل جڑی میں جُتی مبارک پہنی دی نے اے چپل دی آواز نال امی جی دی اکھ کھل دی فرما دے میں چپل اگلے دن گڈی چ اتار کے ننگی پیری کمرے چ آیا تے میں جے کمرے دا دروازہ کھولیا تے اما جی فرما دے شاہ جی آ گئے ہو فرماتے نے اگلے دن میں سارا سوچ رہا کہ ماں جی دے اکھ کیوں کھلی فرماتے نے سوچ کے پتہ لگا نہیں جدو میں کمرے دا دروازہ کھولنا نا تے کمرے دے قبضے چو چین دی آواز آندی ہے تے ادھنا لمحی جاگ دے ہونگے فرماتے نے میں او قبضے نو سارا دن تیل لگا دیتا کہ دروازے دی آواز نہ آوے فرماتے نے کوئی آواز نہیں میں دبے پاؤں کمرے چایا
تے اما جی فرما دے شاہ جی آ گیا. آپ فرما دے میں قدم پھڑ کے عرض کی تھی اما جی میں سارے حربے کر کے ویکھ لے تانوں کیویں پتہ لگدا میں آ گیا. تے متھا چوم کے فرما دیا شاہ جی پتر آؤں تے ماما نو آوازاں نہیں آؤندیاں ماما دیاں دل دیاں دھڑکناں ہی تیز ہو جاندیاں. او ماں دے دل دیاں دھڑکناں ہی تیز ہو جاندیاں جدو پتر ویڑے آ جاتے. او ماں کائنات دی ایسی حسین پتہ نہیں کیڑی مٹی نہ رب نے ماں بنائی ہے کیڑی مٹی نہ رب نے ماں دا کلیجہ بنایا ہے. او کنی بھی ناراض ہو جائے نا پتر نال کنی بھی ناراض ہو جائے تے پتر نو کچھ نہیں کہندی بڑا بھی غصہ آوے تے کہندی جا تیری ماں مر جائے. ہائے ہائے وے جا تیری ماں ہی مر جائے. یعنی اپنے آپ نو ہی کہہ لیندی ہے پتر نو کچھ نہیں کہندی. ماں دا کلیجہ رب نے خبر کیڑی مٹی نال بنایا ہے. میری ملت دے نوجوانوں اگر میں یہ مثالہ دیندہ جاواں وقت بڑا گزر جائے گا. بابا فرید بچپن آخری گل سن لو تے میں اگے جلو موڑ جانا پھر. بابا فرید بچپن ماں نے فرمایا فرید نماز پڑھیا کرتے. عرض کی تھی امی نماز پڑھیے کی ملدا ہے. اما نو پتہ سی شکر بڑی پسند ہے میٹھا بڑا پسند ہے. امی نے فرمایا پتر با یزید نماز پڑھیے رب شکر دیندا ہے. اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھیے. امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں. او ماں نے شکر دی چھوٹی جی پوڑی بنا کے تے مصلی دے نیچے رکھ دیتی. او کنی کو سیانی ہوئے گی جڑی بابا فرید دی ماں ہوئے گی. نماز پڑھی تے سلام پھیر کے آکھیا امی شکر تے نہیں ملی. امی فرمایا مصلی اٹھاؤ جدو نماز پڑھیے تے شکر مصلی دے نیچے ہوندی ہے. مصلی اٹھایا شکر دی پوڑی نکلی کھادی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے. امی نے پھر فرمایا تو وضو کر. اے وضو کر رہے تھے ماں مصلی بچھایا نال شکر دی پوڑی بنا کے رکھ دیتی. اس ماں دی عظمت تو صدقے تے واری تے قربان جاواں. وہ جڑی امی نے شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو پکے نمازی ہو گئے نا پکے نمازی بابا فرید. آج مسجد کچیاں ہو گئے تے نمازی کچے ہو گئے. وہ تو مسجد کچیاں دیاں پر نمازی بڑے پکے ہو گئے. جدو نمازی بن گئے نا تے کد دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگے. تے امی بیٹھ کے کہہ لگی وے فرید پتر وے وضو تے کر لے. عرض کیتی امی وضو کر کے آیا. وضو بارو کر آیا. آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگ پے. ادھر فرید نے مصلی بچھایا ادھر ماں نے بھی کمرے جو مصلی بچھا لیا. تے سجدے کے رو کے کہنے لگیاں یا اللہ اج ماں دی عزت رہ جائے اج شکر نہ ملی فرید دل ٹوٹ جائے گا. عرض کیتی یا اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نہیں کدرے میرا با یزید بے نمازی نہ ہو جائے. عرض کیتی یا اللہ میری عزت رکھنی. ادھر فرید نے سلام پھیرے آؤ مصلی جو کے آباد دے کے کہنے لگے اما جی آگی اما نو خیال ہے اور شکر کوئی نہیں. امی نے دوڑ کے آگے بیٹھے آؤ مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے. امی نے سینے لا کے فرمایا فریدہ اگے میں رکھ دی رہی ہوں اج نہ رکھی. اگے میں رکھ دی ساں اج نہ رکھیے. پتہ لگیا پاویں داتا علی جویری ہوئے پاویں بابا فرید ہوئے پاویں با یزید بستامی ہوئے پاویں امام بخاری ہوئے تے پاویں ہوئے بابا فرید تے پاویں ہوئے سلطان باؤ پیچھے ماں دیاں دعا مائیوں دیاں. تے جے اگلیاں تے پچھلیاں نو سارے نو مرتبے ماں دی دعا نال ملے نے پھر تینوں تے مینوں مرتبے کی میں ماں دی دعا دے بغیر مل سکدے نے. جے دنیا تے آخرت دا کو مرتبہ تے مقام لینا جے اپنی امی کو دعا لے کے تے اپنے ابو دے دعا لے کے ہاتھ چوم کے تے قدمہ دا بوسہ لے کے نکلیا کرو. زمانے چ کنڈ کوئی نہ لگا سکے گا. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے.